باك علمها. مولا آ جاؤ، مولا محمود پورے چاؤ، مولا ہنے آؤ، مولا توڑا ظہور تو ضروری ہے نا، تے ظہور ہونا ہی ہونا ہے، ہی مجلس چاؤ الہی امین تاک ہوئی نا، امید نہ تھے کرو، امید رکھی کرو، مولا فرمندن میں کوئی یاد کرن تا میں آواں سر یقین تے مولا ایتھائیں آؤ، مولا محمود پورا لے، میں وسیم عباس قبلہ شاہ صاحب میرے سوزی میرا چاچا اسا دیکھنا چاہنے ہیں کیڑی گل کیویں محمد سونی ٹورا ٹردا تھوڑی مرضی داد رہو نہ رہو یار آدھو جے حیدری ایک دفعہ سارے میں کو داد دیو پورا مجمع میں ممبر چھوڑا تو سا داد کوئی نہیں ڈیتی انہیں پر لیا انہیں پر لیا کوئی نہیں ڈیتی
دا حق دار نہیں جیند دل وچ علی دی ای ولا کوئی طرز بزرگاں دی اے لفظ میں حکیر فقیر دے اپنے ہن سارا پاکستان شاہ جی پڑھ دے قصیدہ نہ کریں دن اپنا والا دن بزرگاں دا لکھا ہویا بھٹی صاحب دا کوئی نہیں لکھا ہویا بھٹی صاحب ساڈے استاد ہن میرے والد صاحب دے استاد ہن لیکن انہاں دا لکھے طرز میں انہاں دی کیتی اے ان لوگ پڑھ دین میرا نام نہیں گھن دے شرم تو بھٹی صاحب دا نام اج گھن دے میں نوکر ہاں میں شاعر نہیں میں کمیاں امام حسین دا میں کمیاں مولا علی دا میں ہر ویلے پیندا میں کو فخر ہے جو میں علی دا کمیاں چاچا کمی کون ہو دل جڑے سرداراں دے قصیدے پڑھن میں بھی ودا پڑھدا او حلالی صدا وے دا حقدار نہیں جہد دل وچ علی دی ملا کوئی نہیں او حلالی صدا وے دا حقدار نہیں جہد دل وچ علی ملا کوئی نہیں والا حرامی جو ہو گلا کوئی بس ٹرے آؤ لے ٹریا اویلے جد پکھیاں دے موسم تے تھی وے دل بند پروازے او بدا آپ کریں دے چپ کر کے ہر گھر بند بند در تیاری سوکھا نہیں شبیر دا وطن ٹرن وطن بہو پیارے ہوں جے کوئی ٹکن لے روندا ودے حسین سیدا دے ہن ٹور چم محمل پیا دی لہندے او وی فضل دی عمر دروازے سیدا دے نہیں ٹکن دے دے اس مغرب دی واج پڑسو بہے بہر نما وہ نماز